فرما دینا خدا دی قسم ہے اصل زندگی نیک بندیاں دی ہے انہاں دا دنیا تے رہنا بھی بہتر ہے تے دنیا تو جانا بھی بہتر ہے اصل زندگی تے نیکی والی زندگی ہے اصل زندگی ہے دیکھو نا جڑے ایمان لیان والے اچھا کام کرنے والے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انہاں لوگاں نو اللہ بڑیاں عزتاں دنیا تے عطا فرما دیندا آ دیکھو نا حافظ جی حاجی صاحب انہاں کو لوگ آندے نے آ کے کہندے نے یار حافظ جی میرے حق اندر دعا کر دیو حاجی صاحب جی میرے حق اندر دعا کر دیو خدا دی قسم اصل زندگی نیک بندے دی زندگی ہے باقی سارے لوگاں دی زندگی فضول ہے جیڑا نیکی والا کام نہیں کرتے برے کام کرتے ہیں برے کام کرنے والے انہاں دی خدا دی قسم زندگی فضول زندگی ہے نا اصل زندگی نیک لوگاں دی زندگی ہے اللہ نے اپنے قرآن اندر فرمایا وَآحْسِنُوا اچھے لوگاں دی زندگی فی ہذہ الدنیا حسنہ وَلَدَارُ الْآخِرَةِ خَیْرٌ وَلَنِعْمَ دَارُ الْمُتَّقِینَ دنیا تھی بھی اللہ عزت عطا فرمائے دا مرن تو بعد بھی اللہ فرماندا جیڑا میں انہوں گھر عطا کرنا او بھی سب تو بہتر ہوئے دا والا نعم دار المتقین جیڑے متقی لوگ یعنی کہ وہ لوگ جیڑے گناہاں دے کولوں بچدے نے اچھے کام کردے نے ایسے لوگوں نو قیامت والے دن بہترین اللہ کر عطا فرما دے دا جنات عدن يدخلونها تجری من تحتها الانہار ایسی جنت جن دے نیچے اللہ نے نہرا جاری کر دیا نے وَلَهُمْ فِيهَا مَا يَشَاءُونَ دنیا تے اے بندہ نیک بندہ اللہ دی مرضی دے مطابق زندگی گزار والا قیامت والا دن ہوئے دا اللہ فرمائے دا اے میرے بندے دنیا تے تم میری مرضی دے مطابق زندگی گزاری ہے میری مرضی کرتا رہا ہے لَهُمْ فِيهَا مَا يَشَاءُونَ آج میں تینوں جنت عطا فرما دیتی ہے جی میں تیرا دل کردہ تو زندگی گزار دنیا تے بندہ اللہ